معیار بدل دیا رخ مشرق کو تو نے. ہر وقت یہی ہے کہ اس کو یہ پاس یہ آ گئی, اس کے پاس کوٹھی آ گئی, وہ فلاں سوسائٹی میں رہتا ہے. انہاں سوسائٹیاں دے چکراں وچ کچھ بھی نہیں بچنا تواڈے کول. واپس آؤ. حضور نے فرمایا جو اللہ نے دیا اس پر راضی رہو, تم سے بڑا امیر کوئی نہیں دنیا میں. ہاں جی, اسی پر راضی رہو, اسی اللہ کا شکر ادا کرو. لئن شکرتم لازیدنکم. ہاں, ایک بندہ حضرت ابو عبیدہ بن جراح کو آیا, کہنا میں بڑا غریب ہاں. آپ نے فرمایا تو غریب ہے؟ میں کہا ہاں جی. آپ نے فرمایا ایک آنکھ دینا لاکھ روپے دی. جی نہیں یہ تو نہیں. فرمایا دوسری 2 لاکھ دی دے. نہیں. فرمایا نک 5 لاکھ دا دینا. نہیں. فرمایا انگلی جیڑی پنجا جیڑا 10 لاکھ دا دینا. نہیں. فرمایا کروڑوں دا لگا پھردا, کہنا میں غریب ہوں. کیوں جی ہے گل کہ دند وچ ایک بھی لگے ہوئے نا تے منہ دا سواد چلا جاتا. دنداں دی قیمت کوئی نہیں بندہ رب دے. ہاں جی, بڑی جناب وہ وال لان والے, میں اشتہار پڑھتا رہنا بالکل اصلی کی طرح. میں کہا بندہ گنجے تو بعد کی اصلی ہو جاتا. آلہ حضرت بریلوی لکھیا نا جڑے خضاب لاندن بڈھے خضاب لاندن نا, آلہ حضرت بریلوی لکھیا, آپ نے فرمایا کہ بوڑھے بیل کے سینگ کاٹ دیے جائیں تو وہ بچڑا تو نہیں نہ بنتا. سمجھ آئی؟ بڈھا داند ہوئے تو وہ سینگ کاٹ دیتے جاؤں, کہتے یہ وچھا ہے کل دا. وچھا تو نہیں نہ ہو سکتا, بڈھا ہی باویں وہ سینگ کاٹ دیو. تو اس جناب سارے جناب کوئی خضاب لائی پھردا, کوئی 20 قسم کے خضاب لائی پھردا. بھی بس کرو ہن, آن دیو سفیدی, کچھ نہیں ہوتا. گئی جوانی ہوئے بڈھا جاگ پیا ہن پیڑا, تے باجو مرشد کم نہ آمن سونف جمین ریڑا. خضاب مک گیا پاکستان ایڈے جوان بنن دا انہاں نوں شوق ہے. سارے جس نوں ویکھو منہ کالا کیتیا, کسی سر کالا کیتیا, کسی مچھاں کالا کیتیا. تو میں کہوں بازو دے والاں دا کوئی نہیں اجے خضاب آیا. بازو دے وال دس دن کہ بھئی بالکل تو مکیا پیا. کوئی آکھے پیڑ لکے دی تے کوئی آکھے چک, وچلی گل ہے محمد بخشا اندروں گئی ہے مک. ہن وال بازواں دے والاں دے بھی کوئی خضاب آنا چاہیے تاکہ پتہ لگے بھی نہیں بھئی جوان آدمی. بس کرو, بڑی ہو گئی, واپس آؤ. تسی کوئی مجاہد ہو, چلو کوئی مجاہد بندہ ہوئے جنہیں جنگ لڑنی ہوئے, بارڈر تے کھڑے ہوئے, تو او بندہ ہن امریکی فوجیاں دے سامنے وہ خضاب چنگا تن کے لاوے, انہوں اسلام نے اجازت دیتا. بالکل منڈا بن جائے کل دا, اس نو تے اجازت ہے. بھئی تو گھر رہنا ہوتا ہے, تو بازاروں سودا لے آنا ہوتا ہے, تو دس بھئی تو کیڑی گل تے خضاب لائی پھردا. بس کر, انہیں بڈھے نو تو ویسے بھی باز آ جانا چاہیے. ہاں جی, انہاں دے بارے تو حضور نے بڑا سخت فرمایا. ہاں جی, بڑا بڈھے دے بارے تو بہت سخت حضور دے الفاظ ہیں. حضور نے فرمایا اللہ انہاں دی طرف جے بڑھاپے چ نہ گناہ کیتے تے اللہ انہاں دی طرف نظر رحمت بھی نہیں فرمائے گا. جے حضور دا اے فرمان ہے نا کہ جنوں بڈھے بڑھاپا اسلام وچ آیا تے جے اودی عزت نہیں کیتی تے حضور نے فرمایا تے منافق ہے جڑا بندہ. جے بڈھے دی فضیلت اسلام وچ آیا تے بڈھے دا سزا بھی بہت ڈاڈی اسلام. سارے تسی منڈے کھنڈے بھی بس کرو جناب, زنانیاں دی طرح لپ سٹیکاں بس کرو. تے تسی اسلام ایویں تختوں تے نہیں آنا, تہاڈیاں محنتاں نال آنا.